شمالے تے کمالے، چند دی 14 تاریخ نوں اپنے موڈھیاں تے تیل مل کے رکھنا اے۔ میں تہاڈے موڈھیاں تے تہاڈی بھین لاڈو دی ڈولی لے کے جانی۔ السلام علیکم، جیندے رہو، وسدے رہو، ہسدے رہو۔ میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ بڑی ہی زبردست سلطان راہی دی فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا ناں ہے شیرو تے سلطان۔ 28 اکتوبر 1988 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم۔ اس فلم دا جیہڑا موضوع ہے ایکشن، لڑائی، مار کٹائی، انتقام ہے۔ تے اس فلم دا جیہڑا ٹائٹل رول اداکار سلطان راہی تے مصطفیٰ قریشی نے ادا کیتا ہے۔ ایہہ جیہڑی فلم ہے، ایہہ فلم بڑی ہی زبردست ہے اور ایہہ فلم جیہڑی ہے تن خانداناں دی دشمنی تے بنایا گیا اس نوں۔ اک رانگڑ خاندان ہوندا ہے، اک خان ہوندے نیں اور اک جٹ ہوندے نیں۔ جٹ دا جیہڑا سربراہ ہوندا ہے، سلطان راہی ہوندا ہے۔ سلطان راہی دے اک بھرا ہوندا ہے، اک بھین ہوندی ہے اور اوہدی باہر بیگم ماں ہوندی ہے۔ اس طرح جیہڑا خان ہوندے نیں، اوہناں وچ ہوندا ہے غلام محی الدین، اس دا نام بابر ہوندا ہے۔ اوہدی اک بھین ہوندی ہے نسرین دردانہ رحمان اور اوہدا جیہڑا پیو ہوندا ہے الیاس کشمیری۔ رانگڑاں جیہڑا سربراہ ہے، اوہ ساون ہوندا ہے تے اوہدے تن پتر ہوندے نیں، مصطفیٰ قریشی، الطاف خان، ظاہر شاہ تے اک دھی ہوندی ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، مصطفیٰ قریشی، سنگیتا، غلام محی الدین، الیاس کشمیری، ساون، ظاہر شاہ، الطاف خان تے بہار بیگم۔ اس فلم دے ہدایتکار ہن ذکی جلال۔ اس the music دتا ہے ذوالفقار علی نے۔ فلم ساز ہن امان اللہ خان کنڈی، جنہیں کہانی لکھی اوہدا نام ہے رؤف چشتی۔ ٹاٹا موڑ جیز بلاول تک۔ رکالے کوے، تیں کیا کہا ہے؟ جس طرح میں پہلے دسیا کہ تن خانداناں دی کہانی ہے، رانگڑ خاندان دا سربراہ جیہڑا ہوندا ہے اوہ ساون ہوندا ہے اور انہاں دی دشمنی تے مبنی ایہہ کہانی بنائی گئی ہے۔ اور ایہدا جیہڑا پہلا 1 گھنٹے دا پورشن ہے، اوہ بڑا ہی زبردست ہے۔ بڑی ہی گرفت ڈائریکٹر نے اپنی کہانی اتے رکھی ہے۔ اور اک ظلم ہور کیتا گیا ہے اس فلم اتے کہ اس فلم دے اندر سنگیتا نوں اک سٹوڈنٹ دے رول پیش کیتا گیا اور بڑا عجیب لگدا ہے جدوں 35-40 سال دی سنگیتا اک سٹوڈنٹ ہوندی ہے اور غلام محی الدین وی سٹوڈنٹ ہوندا ہے۔ اور میں سمجھدا کہ ایہہ بڑا ہی ڈائریکٹر دی کوئی اچھی سوچ نہیں سی، کیونکہ نہ سنگیتا سٹوڈنٹ نظر آندی اور نہ ہی جیہڑا ہوندا ہے غلام محی الدین اوہ سٹوڈنٹ نظر آندا ہے۔ اس فلم دے اندر سنگیتا دا نام شکیلا ہوندا ہے، غلام محی الدین دا نام بابر ہوندا ہے اور آپس وچ اک دوسرے نال محبت کردے نیں، کالج وچ پڑھدے نیں اور چھٹیاں ہوندیاں نیں اور اپنے اپنے علاقے چ، اپنے اپنے پنڈ وچ چلے جاندے نیں۔ بابر جیہڑا غلام محی الدین ہوندا ہے، اوہ گھر آندا ہے اور گھر آ کے اپنی بھین دے نال گل کردا ہے۔ اوہدی بھین جیہڑی ہوندی ہے، اوہ نسرین ہوندی ہے۔ نسرین دا جیہڑا کریکٹر اے اوہ دردانہ رحمان نے ادا کیتا ہے۔ نسرین جیہڑی ہوندی ہے، ظفر نال پیار کردی ہے۔ ظفر سلطان راہی دا چھوٹا بھائی ہوندا ہے اور سلطان راہی نے اس فلم دی سلطان the role ادا کیتا ہے۔ اور جیہڑا ظفر ہوندا ہے، اوہدی منگنی جیہڑا نا رانگڑاں دے گھر ہوندی ہے۔ عبدالرحمن جیہڑا ساون ہوندا ہے، اوہدی دھی دے نال ظفر دی منگنی ہوندی ہے اور ایہہ منگنی بچپن ہی طے ہو جاندی ہے۔ ماں جیہڑی ہے، اوہ سلطان نوں کہندی ہے کہ جا کے توں تاریخ پکی کر کے آ۔ ادھر جیہڑا ظفر ہوندا ہے اور نسرین آپس وچ مل رہے ہوندے نیں۔ غلام محی الدین بابر انہاں نوں ویکھ لیندا ہے اور آ کے اپنے پیو دے نال گل کردا ہے۔ پیو الیاس کشمیری ہوندا ہے، اس دا نام عنایت اللہ خان ہوندا ہے۔ اوہ بابر نوں سمجھاندا ہے کہ بابر جیہڑا جٹ ہے، انہاں دے نال ساڈے بڑے اچھے تعلقات ہن، توں خود رشتہ لے کے جا۔ بابر خیر ایہہ گل من جاندا ہے اور بہار بیگم دے نال جا کے گل کردا ہے، شگن لے کے جاندا ہے۔ لیکن بہار بیگم نوں سمجھاندی ہے کہ کہندی ہے کہ بابر، ایہہ منگنی جیہڑا نا ظفر دی منگنی بچپن ہی رانگڑاں دے نال ہو چکی اور سلطان نوں میں بھیج دتا ہے کہ اوہ ویاہ دی تاریخ لے کے آ جائے۔ مولا جی۔ اوئے، تسی ایتھوں دو بندے تے نہیں جاندے ویکھے؟ اسی تے انھے آں صاحب بہادر، مینوں تے تسی وی کوئی انھے لگدے ہو۔ بکواس نہ کر۔ خیر، کافی سمجھان توں بعد بابر من جاندا ہے اور آ کے اپنے پیو نوں ساری گل دسدا ہے۔ پیو ناراض نہیں ہوندا، کہندا ہے، چلو، اوہ ساڈے دوست ہن، اچھے لوک ہن۔ اس طرح ہوندا ہے کہ ظفر دی تے لاڈو جیہڑی ساون دی دھی ہوندی ہے، رانگڑاں دی دھی ہوندی، انہاں دا آپس وچ رشتہ طے ہوندا ہے، شادی دا دن مقرر ہو جاندا ہے۔ مصطفیٰ قریشی نے اس فلم دی شیرو دا کردار ادا کیتا ہے الطاف خان اور ظاہر شاہ نے جمالے تے کمالے دا کردار ادا کیتا ہے، جیہڑے کہ رانگن ہوندے نیں اور ساون دے پتر ہوندے نیں۔ اور اس رشتے تے شیرو وی خوش نہیں ہوندا اور جمالا تے کمالا وی خوش نہیں ہوندے، اور اوہ چاہندے نیں کہ ایہہ رشتہ نہ ہوئے، لیکن رانگڑ جیہڑا اوہناں دا پیو ہوندا ہے، اوہدی ضد اتے ایہہ رشتہ ہو جاندا ہے۔ خیر، برات آ جاندی ہے۔ برات دے دن ایہناں دی اک رسم ہوندی ہے کہ آپس وچ اوہ ٹکراندے نیں۔ اس طرح مصطفیٰ قریشی تے سلطان راہی دا مقابلہ ہوندا ہے، رسم پوری ہو جاندی ہے، لیکن کمالے دے دل وچ بے ایمانی ہوندی ہے۔ اوہ نہیں چاہندا کہ ایہہ رشتہ ہوئے۔ اوہ جا کے اپنی بھین نوں جیہڑا نا قتل کر دیندا ہے۔ رحمت نوکر ہوندا ہے، اوہ ویکھ رہیا ہوندا ہے، جیہڑا کمالا ہوندا ہے، اس دی زبان وڈھ دیندا ہے تاکہ اوہ کسے نوں دس نہ سکے۔ اس طرح اوہ لاش نوں چک کے ڈولی چ پا دیندے نیں، ڈولی چ پا دیندے نیں۔ ڈولی جدوں گھر پہنچدی ہے، سلطان دیکھدا ہے تے ووہٹی مری ہوندی ہے، اوہ بڑے پریشان ہوندے نیں۔ ساون نوں جدوں پتہ چلدا ہے کہ اوہدی دھی ہلاک ہو چکی ہے، اوہ سخت غصے تے ہوندا ہے اور جاندا ہے اور جا کے کہندا کہ میں پتہ کراں گا۔ کمالا تے جمالا رستے چ ہوندے نیں، اوہ ساون نوں قتل کر دیندے نیں اور قتل کر کے اوہ الزام جیہڑا نا سارا جٹاں تے لا دیندے نیں۔ اس طرح جٹاں تے رانگڑاں دی اپنی دشمنی دا آغاز ہو جاندا ہے۔ بابر جیہڑا ہوندا ہے، بابر تے اوہدا پیو الیاس کشمیری، اوہ جٹاں دا ساتھ دیندے نیں کیونکہ اوہناں دے نال دوستی ہوندی ہے۔ سارے مل کے دشمن تے حملہ آور ہوندے نیں اور اتھوں اک نویں کہانی دا آغاز ہوندا ہے۔ کہانی تے ویسے اس جگہ تک پہنچنے تک کہانی بڑی زبردست سی، کہانی بڑی زبردست جا رہی سی، لیکن اچانک فیر ایہی ہوندا ہے کہ اوہ فلم وچ اوہ روایتی کم شروع ہو جاندے نیں۔ اک جندال وی آ جاندا ہے، فلکو وی آ جاندا ہے، اوہ شیرو دے دوست وی بن جاندے نیں۔ اس طرح اوہ انتقام لیندا ہے، پولیس مقابلے ہوندے نیں، بار بار پولیس کولوں فرار ہوندے نیں۔ اتنی دفعہ جیہڑا سلطان ہوندا ہے، اوہ گرفتار ہوندا ہے اور جیہڑا شیرو ہوندا ہے، اوہ جیل توں باہر ہوندا ہے اور اوہ وی جیل وچ اچانک پتہ نہیں کس طرح پہنچ جاندا ہے۔ اس طرح گھنٹے the portion توں باہر کہانی نوں گچ مچ کر کے کہانی دا مزہ خراب کر دتا گیا ہے اور اوہی روایتی کہانی اگوں شروع کر دتی گئی ہے۔ اسمان توں جا رہی سی جیہڑی، اوہ چک کے اوہنے زمین تے سٹ دتی ہے۔ لیکن تہانوں کہانی بور نہیں ہون دے گی۔ تسی جاؤ گے، تسی ایہہ ویکھو گے، آخر تے ایہہ ہوندا ہے کہ سب حقیقت کھل جاندی ہے اور شیرو نوں ایہہ پتہ چل جاندا ہے کہ ساری کارستانی جمالے تے کمالے دی ہے اور جمالے تے کمالے نوں قتل کر دیندے نیں تے شیرا تے سلطان زندہ رہ جاندے نیں۔ اور اکثر تسی دیکھو کہ مصطفیٰ قریشی نے جیہڑی لینگویج، جیہڑی زبان یوز کیتی ہے، بڑا ہی اچھا اوہناں رانگڑاں دی ایہہ زبان بنیادی، ایہہ رانگڑاں دی زبان سی جیہڑی مصطفیٰ قریشی نے بولی ہے۔ بڑا اچھا جیہا نا مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر کم کیتا ہے، لیکن ڈائریکٹر اپنی گرفت مضبوط نہیں رکھ سکیا۔ ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھو گے تے تہانوں پتہ چلے گا کہ میں جو کہہ رہیا صحیح کہہ رہیا کہ نہیں۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔